ایسا بھی آیا ہوئے جدو اسرائیل دا پنجا پہ آوے اس وقت دولتا کم نہ آیا جدو اسرائیل دا پنجا پہ آوے اس وقت جوانیاں کم نہ آیا جدو ملک الموت دا پنجا پہ آوے اس وقت اولاداں کم نہ آیا جدو ملک الموت دا پنجا پہ آوے اس وقت ماں پہ کم نہ آئے جدو ملک الموت دا پنجا پہ آوے اس وقت ماں جائیاں پہنا کم نہ آیا جس وقت موت دا پنجا پہ آوے ماں جائے ویر کم نہ آئے جس وقت موت دا پنجا پہ آوے یار تے بیلی تے سجن کم نہ آئے جس وقت موت دا پنجا پہ آوے بڑے بڑے ڈاکٹر ڈگریاں رکھن والے اس دن کم نہ آئے جدو موت دا پنجا پہ آوے رب ذوالجلال دی قسم اٹھا کے آمناوا حکیمان دیاں حکمتاں ڈہ گئیاں نے کیوں ڈہ گئیاں سمام تو آواز لگ گئی ہے اللہ رب العالمین فرمان دینے کل نفس ذائقۃ الموت اللہ رب العالمین نے فرمایا میرے محبوبہ جدو موت والیاں کریاں آ جانیاں نے موت نہیں لوراں ویکھ دی موت نہیں ضرورتاں ویکھ دی موت نہیں بچے ویکھ دی موت نہیں بڑھے پا ویکھ دی موت نہیں جوانیاں ویکھ دی موت نہیں رب ذوالجلال دی قسم انسان دیاں لوراں دیکھ دی موت نہیں انسان دیاں ضرورتاں ویکھ دی آواز لگ گئی اللہ رب العالمین دی طرفوں رب دا قرآن اعلان پیا کر داوے اللہ فرماندے نے میرے محبوبہ اپنی زبان رسالت چو اعلان فرما دیو اللہ کس بات دا میں اعلان کر دوا فرمایا جرے کائنات دے اندر آ کر کے چل دینے اپنیاں جوانیاں تے مان کر دینے اپنیاں دولتاں تے مان کر دینے اپنیاں وزارتاں تے مان کر دینے اپنیاں صدارتاں تے مان کر دینے محبوبہ انہا لوکانوں کہہ دونا کل من علیہا اے کائنات فنا ہو کے رہن والیے اے دنیا مٹ جان دا نام ہے اے دنیا فنا ہو کے روے گی اللہ فرماندے نے مضبوط ترین پہاڑ نظر آن والے ایک ویلا آنا پہاڑانے بھی روئندی ذرات دی طرح اٹھ دیاں نظر آ جانا میرے ویرا تیری میری اوقات کا دیا مت مان کر دنیا تے مت غرور کر کائنات دے اندر مت غرور کر دولتاں تے مت غرور کر اولاداں تے مت غرور کر رشتہ داراں تے مت غرور کر کن قبیلے تے ایک وقت آنا سارے ہم چھڑ جانا ایک وقت آنا سارے ہم بے سہارا کر جانا وے نینی امدار رب دا قرآن اعلان کر دے اللہ فرماندے نے کائنات دے لوکو تسی پل بیٹھے ہو اس موت دیاں سختیاں نو پل بیٹھے ہو موت دیاں اوکھیاں کریاں نو ایک وقت آن والا ہے موت دا پنجا پہ جانا میں نہ نظران جماوا مینو سب تو حسین میرا محبوب نظر نہیں آ رہا وہ چھوٹی مشین چلاؤ میرا سب تو حسین محبوب مینو نظر نہیں آ رہا اللہ دا ایک وقت آیا رب العالمین نے قرآن اندر اعلان فرمایا وے اللہ فرماندے نے محبوبہ اینا لوکانو آپ اعلان کر دو اللہ کس بات دا اعلان کر دوا فرمایا اینا لوکانو آپ کہہ دو قل ان صلاتی
ونسکی ومحیایا محبوبہ ایک وقت آن والا وے انہا لوکاں نو کہہ دو میں بھی مر جانا میرے تے بھی موت والیاں کریاں آ جاندیاں نے ایک وقت آن والا انکا میتون و انکم میتون ایک وقت آن والا اس کائنات دے اندر میں بھی میت بن کے اٹھایا جاواں گا لوگوں عام انسان دی گل نہیں کردا کوئی دنیا دے چودری دی میں گل نہیں کردا پیا ساری کائنات دے امام الانبیاء دی گل کرنا رب دے پیغمبرانو بھی موت نے نہ چھوڑیا رب دے ولیانو بھی موت نے نہ چھوڑیا تیری اکھاں نے تکیا ہوئے گا بڑے بڑے جوان بڑے بڑے جوانیاں والے بڑے بڑے اللہ دے ولی اس کائنات دی دنیا فنا کر کے اپنے مالک دے کول چلے گئے نے وقت رب دا مقرر ایک منٹ دا بھی اگا پچھا نہیں ہونا میں نو یاد آیا نہیں سمجھیا رب دا پیغمبر جدا نام جناب یعقوب علیہ السلام اللہ رب العالمین دے قرآن نے نقشہ کھچے آوے فرمایا ایک وقت آیا موت نو قریب تو دیکھیا اپنے بیٹے نو بلا لے آوے اپنے بیٹے نو چار چفیرے بٹھا لیا میرے ویرا مت سوچنا دنیا ہمیشگی دا نام ہے مت سوچنا کائنات ہمیشگی دا نام ہے رب دے انبیاء نو بھی موت نے نہ چھوڑیا اللہ رب العالمین دا قرآن اندہ آج بھول گیا قرآن نو دنیا دے نال محبت پا لئیے بھول گیا رب دے قرآن نو کائنات دے نال پیار پا لیا آئے ہائے کاش کہ میرے ویر نے موت نو یاد رکھیا ہمدا کوئی بے نمازی نظر نہ آمدا موت نو یاد رکھیا ہمدا رب دے رسول دا کوئی نافرمان نظر نہ آمدا اگر پیغمبر علیہ السلام نے فرمایا جیرا بندہ موت نو یاد رکھ دے وہ بندہ گناہ کرن تو ڈر جام دے اگر موت نو یاد رکھیا ہمدا تے جمعے والے دن مسجدہ ویران نظر آمدیاں نہیں نظر آم دیا وجہ موت نو پھول گیا میں آؤن اللہ دا قرآن موت یاد کروا رہے ہیں انبیاء دے نال اللہ رب العالمین فرمان دینے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اللہ رب العالمین فرمان دینے موت والیاں کریاں آ رہی یعقوب تے موت والا میں رب العالمین نے پیغام جاری کیتا وے رب دے پیغمبر نے انجلو اپنے بچیاں نو قریب بٹھایا ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت آکھیا میرے پترو میرے تے موت والیاں کریاں آ رہی نے میرے بیٹے ہو اگر میں مر جاواں رب العالمین میں نو اپنی طرف بلا لوے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی فرمایا میرے پترو رب العالمین دی طرفوں میرے تے موت آ رہی ہے اگر میں مر جاواں اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہ واحد میرے پتروں میں مر جاواں دسو میرے تو بعد عبادت کندی کرو گے رب العالمین دا قرآن اعلان کردہ پہ آوے انبیاء آئے نے انبیاء تے موت والیاں کریاں بھی آئیاں نے
نبیاں نے شانہ پائیاں نے نبیاں تے موت والا پیغام بھی آیا وے چھوٹی مشین چلا لو یار چھوٹی چلاؤ بھائی ہمیں چھو چلے گی اللہ دا واسطہ جی آج آخری جمعہ تو آٹھ گل پرانا ہے صحیح کر لو اللہ با ٹھیک ہے باہر آجو اللہ رب العالمین دا قرآن اعلان پہ کر دے فرمایا کائنات دے لوگ کو باہر آجو ٹھیک ہے کائنات دے لوگ کو اللہ رب العالمین دا پیغمبر تے رب نے تعارف کرایا تے موت دے نال کروایا وے آؤنا نہیں سمجھے رب دا قرآن تے دوسرا مقام ہے اللہ فرمان دے نے قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم اے موت نے تواڈے نال ملاقات کر کے ہی رہنا وے رب ذوالجلال دی قسم اٹھا کے آمنا وا اگر چار چفیرے گن مین مسلط کر لے چار چفیرے باڈی گار مسلط کر لے بڑ پروف گڑیاں دا انتظام کر لے رب ذوالجلال دی قسم اٹھا کے آنا اسرائیل بلڈ پروف گڑیاں نہیں ویمدا اسرائیل تیرے گن میں نہیں ویمدا اسرائیل تیریاں بادشاہیاں نہیں ویمدا اسرائیل تیرے چھوٹے چھوٹے معصوم بچے نہیں ویمدا اسرائیل تیری بیوی بیوہ ہندیاں نہیں ویمدا اسرائیل بچیاں نو بے سہارا کر لگیاں ترس نہیں کھاندا اللہ تیرا نظام جیے کیوں ترس نہیں کھا رہا اللہ فرمان دے نے میں رب العالمین اپنے قرآن دے اندر اعلان فرمایا ان اجل اللہ اذا جاء لا یؤخر جو رب العالمین وقت لکھ دیتا وے ایک منٹ دا بھی اگا پچھا نہیں ہونا پھر بابا جی آمدے نے اور بڑے بڑے راجیانو موت نے کہریا جدے اتے دل آیا اوہی پھل توریا مرضیاں رب العالمین دیا نے مر تو بھی جان مر میں بھی جان رب ذوالجلال دی قسم مر خطیب نے بھی جان مر ادیب نے بھی جان مر خطیب نے بھی جان مر مقتدی نے بھی جان مر پوری پیر نے بھی جان مر مرید نے بھی جان مر ڈاکٹر نے بھی جان مر مریض نے بھی جان مر کائنات دے چوٹیاں بادشاہاں نے بھی مر جانا رعایا نے بھی مر جانا امیراں بھی مر جانا میں نہیں آمدہ قرآن آمدہ اللہ فرمان دے نے انساناں دی گل نہ کر میں رب العالمین نے اعلان فرمایا جو کائنات دے اندر انسان آئے جانور آئے جنات آئے پرندے آئے حیوان آئے درندے آئے اللہ فرمان دے نے ہر آن والا اس کائنات دے اندر جو بھی آیا اسائے دا فیصلہ لکھ کے کلے آوے اندی تقدیر نو لکھ کے کلے آوے ایک وقت آنا وے اللہ فرمان دے نے ہر شے فنا ہو جائے گی کل من علیہا فان ہر شام نے فنا ہو جانا پہاڑاں نے ڈہ جانا اسمان نے پھٹ جانا زمیناں نے پھٹ جانا درختاں دا نام و نشان مٹ جانا ہواواں رک جانیاں نے اسمان تے چمکن والا چن ڈہ جائے گا سورج اپنی روشنی کھو بوے گا اللہ ہر شے فنا میں پھر رہنا کس چیز نے میں فرمایا وَيَا بکا واجہو کا وَيَا بکا واجہو رب کا ذوالجلال والاکرام
رہنا تے رب دا نام رہنا جے اے سارے نام مٹ جانے نے مر تو بھی جانا تے میں بھی جانا وے پر مرن اندر فرق ہے میرے پیغمبر نے فرمایا اللہ دا نیک بندہ نمازاں پڑھن والا قرآن دی تلاوت کرن والا صحابہ نال محبت کرن والا صحابہ دے نام تے مر مٹ جان والا صحابہ دے نام تے تانے تے مینے برداشت کرن والا اس دین دی خاطر وطنوں بے وطن ہون والا اس اسلام دی خاطر جیلان دے اندر بند ہون والا اس دین اسلام تو ہر شے قربان کرن والا جدو موت والا فرشتہ آئے گا فرمایا دے ہاتھ بھی سدھے ہو جاندے نے میرے آویرا بھول گیا موت دیا سختیاں نو بھول گیا موت والیاں کریاں نو اللہ ذوالجلال دی قسم اٹھا کے آنا اج مینوں پوچھ کے ویکھ لے پورے 6 سال ہو گئے نے پچھلے 6 سال پہلے 17 تاریخ ستمبر دا مہینہ بروز جمعۃ المبارک میرے ابا جان اللہ نو پیارے ہو گئے اج بھی 17 ستمبر تے دن بھی جمعہ دا جس دن میرے باپ اللہ نو پیارے ہوئے اگر میرا باپ نہیں رہا تے رہنا ماں بھی نہیں رہنا میں بھی نہیں رہنا تو بھی نہیں تے تیرے ماں پیانے بھی نہیں سمجھیا نظر جمانا کتھے گئے تیرے ماں پیان دے والدین نظر جمانا انہاں دے والدین کدھر گئے نے نظر جمانا میرا محبوب کدھر گئے نے نظر جمانا میرا صدیق کدھر گئے نے اے ٹیڑیاں کناں دیاں نے انہاں ٹیڑیاں تھلے کون دفن میرے آبیرا بھول گیا موت دیاں سختیاں نو اج رب ذوالجلال دی قسم اٹھا کے آمنا وا میں تے قبرستاناں نو ویکھے آوے امنا قبرستاناں دے اندر انسان نو دفن کرن واسطے جگہ تھوڑی ہے جگہ نہیں پہ مل دی جا شہراں چ ویکھ لے قبراں تے قبراں نکل دیاں پیاں نے اندے تھلے انسان دفن جانور دفن نہیں جے انہاں تھلے جنات دفن انسان دفن رب ذوالجلال دی قسم جڑے دفن نے بھی بادشاہ ہویا کر دے سن اے بھی کاٹن پانے والے اے بھی لٹھا پانے والے اے بھی حکمرانیاں کرن والے اج مٹی دے نال مٹی بن گئے نے انج خاک دے نال خاک بن گئے مر جانا میرے آویرا موت بر حق کافر بھی من دے نے مر جانا یہودی بھی من دے نے مر جانا عیسائی بھی من دے نے مر جانا پر مرنم در اختلاف کسے نو ہے وے مرن اندر اختلاف نہیں میرا پیغمبر رب دا قرآن پڑھ رہے نے آپ نے فرمایا میرے صحابہ مرن تو بعد رب دوبارہ زندہ کرے گا ایک کافر نے سنیا تے انج پرانے قبرستان اندر جاندہ ہڈی اٹھا کے لے کے آندہ تے نال ہڈی نو پور داوے نال پیغمبر نو مخاطب کر داوے آندہ میں یوہی الازام وہی رمیم او محمد نہ پوشیدہ ہڈیاں تو دوبارہ کون زندہ کرے گا جنہوں میں ہاتھ دے نال پیا پورنا وا اجے میرے پیغمبر خاموش نے رب العالمین نے قرآن تاریخ کی دعوے اللہ فرماندے نے محبوبہ انہوں کہہ دیو نا اج تے ہڈیاں لے کے آیا وے قل یحیی الذی انشا اول مرہ وہو بکل خلق علیم اور جدو تو ہے ہی نہیں سا ہڈیاں موجود نہیں سن ایک پانی دے قطرے تو بھائی آمین گل سننا لیا رب کائنات دا قرآن تعارف کراندہ اللہ فرماندے نے میں اللہ فرماندے نے بھول گیا من نطفۃ واحدہ میں دو پانیاں نو ملایا پھر میں ایک جان کیتا فرمایا ایک جان کرن تو بعد پھر اسے پانی تو میں اکھیاں عطا کی
کیتیاں، پھر اسے پانی تو مضبوط ہڈیاں بنائیاں، اسے پانی تو میں ہاتھ دیتے تے ہاتھاں تے ناخن لائے، میں قدم دیتے تے قدماں تے ناخن لائے، میں رب کان دیتے سما سنن واسطے، میں رب زبان دیتی ہڈی تو بغیر بولن واسطے، میں نرم دل لگایا دھڑکن واسطے۔ او غافلا جدو تو ہے ہی نہیں سی، ایک پانی دے قطرے تو انیاں قسماں میں تیرے جسم نال جوڑیاں نے، پھر ہڈیاں تو زندہ کرنا مشکل رب دے ہاں مشکل نہیں جے، رب ہر چیز نو جان داوے، اللہ ہر شے دے اوپر قادر ہے۔ رب ذوالجلال دی قسم ہے، بھائی سجاد دے ابا جان پچھلے دن اندر وفات پا گئے نے، انہاں نو پوچھ لے والدین دی قدر کی ہے، پھر میں کیوں نہ کہہ جاواں، محبت تے پیار دے اندر کہہ جاواں، اے دنیا تے مان نہ کر، بڑی محبت نال کہن والا آنداوے کی مان بیگانی چیز تے ہر قدم سنبھل کر چا سجنا، کی مان بیگانی چیز تے ہر قدم سنبھل کر چا سجنا، تیرا دوجا مت نہ آوے سا سجنا، نہ رب دی یاد بلا سجنا، نہ رب دی یاد بلا سجنا، تو غافل موت بلا بیٹھا، دل دنیا نال تلا بیٹھا، تو غافل موت بلا بیٹھا، دل دنیا نال تلا بیٹھا، جس دنیا تیرے کم نہ آنا، کیتی دنیا وفا سجنا، کیتی دنیا نا وفا سجنا، کی مان بیگانی چیز ہوتے ہر قدم سنبھل کر چا سجنا، ہر قدم سنبھل کر چا سجنا، اللہ ذوالجلال دی قسم قدم سوچ کے رکھنا، نہ جانے اٹھایا کم موتا جانیے، دوجا ٹھانا بھی نصیب ہونا کہ نہیں ہونا، کی بن جوڑنا امیر غریبان دے، کی بن جوڑنا امیر غریبان دے، کفن ملنے نال نصیبان دے، اینا کپڑیاں وچ تیرا مکنا سا بندیا، اینا کپڑیاں وچ تیرا سا مکنا، اے کپڑے بھی لے سجنا، این کپڑے بھی لے سن لا سجنا، جیڑی دنیا جیڑے دنیا تے خان صدا گے نے، نو تے کچھ بھی نال نچا گے نے، کی مان بیگانی چیزیں ہوتے ہر قدم سنبھل کر چا سجنا، تیرا دوجا مت نہ آوے، نہ رب دی یاد بلا سجنا، رب ذوالجلال دی قسم اٹھا کے آنا وا، بڑے بڑے دنیا چھڑ گئے نہیں سمجھیا، نظران جمال ہور دے ہاسپٹلاں دے اندر، کدھرے ماں پہ نمانی ترلے مار دیئے، کدھرے باپ پہ ترلے مار داوے، میں تے رب ذوالجلال دی قسم نے ویکھیا، ماں چٹائیاں تے بے بے کے رات دن دعاواں کر دیا نے، ہسپتالاں دیاں چٹائیاں تے بے بے کے، کائنات دے ربا میرا پتر بچ جاوے، کائنات دے ربا میرا بیٹا بچ جاوے، باپ دی کمر جھک گئی ہے، بابے نو چونکی دار ہسپتال دا
ਧੱਕੇ ਮਾਰ ਮਾਰ ਕੇ ਬਾਹਰ ਕੱਢ ਦਿੰਦਾ ਵੇ। ਬਾਬਾ ਠੁੱਡੇ ਖਾਂਦਾ ਰੱਬ ਵੱਲ ਚਿਹਰਾ ਝੁਕਦਾ, ਆਂਦਾ ਮੇਰੇ ਆ ਮਾਲਿਕਾ, ਮੇਰੇ ਆ ਖਾਲਿਕਾ, ਮੇਰੀ ਉਮਰ ਤੇ ਨਹੀਂ ਧੱਕੇ ਖਾਂਦੀ ਪਰ ਔਲਾਦ ਦਾ ਦਰਦ ਬੜਾ ਵੇ। ਅੱਲਾ ਮੇਰੇ बेटे दी मौत ना आवे, अल्लाह वक़्त मेरा वे, अल्लाह मैं खान डाले आवे। अजे ते मेरे पुत्र ने कुछ वेखिया ही नहीं। बाप अपनी मुहब्बत दे अंदाज दा इजहार कर दे, मां अपनी मुहब्बत दा इजहार कर दिए। लोगों मौत मौत दा नाम बड़ा सख्त जे। मेरे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, मेरे पैगंबर ते भी मौत वालियां कड़ियां आन लगियां। आका फरमांदे ने ऐशा मेरी फातिमा नू बुलाया जावे। अगर बाप बीमार होवे बाप आवाज़ां ला देंदा, मेरे बच्चियां नू ही बुला लवो, अज मेरियां बेटियां नू ही बुला लवो। अज आखिरी वेले अपनी बेटी नाल गलबात ही कर लवा। अज आखिरी वेले मेरे पुत्र नू बाहरों बुला लो, अज बेटे नाल गलबात ही कर लवा। पर बेटे भी आ गए, बेटियां भी आ गई। इधर लेटन वाला मेरा पैगंबर है, मौत वालियां सख्तियां ने। ओए नौजवाना गुजरा वाले दे अब्बासिया, रब्बे जुल जलाल दी कसमे क्यों भुल बैठा मौत दियां सख्तियां नू। मेरा नबी ते होवे जिदे बिना जन्नत दा दरवाजा नहीं खुलेगा। मेरा नबी ते होवे जिस पैगंबर दी रात भी पाके, जिस पैगंबर दा दिन भी पाके, जिस पैगंबर दी लैल भी पाके, जिस पैगंबर दा निहार भी पाके, जिस पैगंबर दी जवानी भी पाके, जिस पैगंबर दियां बचपन वालियां घड़ियां भी पाक ने। लेकिन मौत मौत भी रहा। मेरे नबी कह गए अपनी जबान चो, अल्लाहुम्मा सकरातुल मौत वफी गमरातिल मौत अल्लाहुम्मा बिर्रफीकिल आला। मेरा नबी कदे कदम बिछा रहे ने, कदे आका कदम कट्ठे कर रहे ने। हाय कोल सैयदा फातिमा, भला बेटियां कोलो अब्बू दी तकलीफ कदों बर्दाश्त हुंदी है। मेरे पैगंबर दी सैयदा फातिमा दिया ने, वाह करवा अबा, वाह करवा अबा। हाय मेरे अब्बा जान दे दुख, हाय मेरे अब्बा जान दियां तकलीफा। मेरे पैगंबर ने फरमाया, फातिमा चुप कर जा, चुप कर जा। अज तो बाद तेरे बाबे मुहम्मद दे दुख मुक जाएंगे। माशा फरमांदियां ने, मैं समझ गई मौत दियां इन्नियां सख्तियां ने। मेरे पैगंबर कह रहे ने, हाथ प्यो प्यो के मेरा नबी कह रहा वे, कुलाउज बिरब्बिन नास मालिकिन नास इलाहिन नास। केड़ी मौत नू भुल गया मैं जिस मौत दे बारे मैनू याद आया। मेरे पैगंबर दे दो सहाबी ने, बाप भी सहाबी है, बेटा भी सहाबी है, जिन्हां नू रब्बुल आलमीन ने फरमाया रज़ी अल्लाहु अन्हुम व रज़ू अन। जिन्हां ते रब राजी होया, जिन्हां नू जन्नत दे टिकट मिले, जिन्हां नू जन्नत इनाम अंदर लिख दिती गई, जिन्हां दी खातर समान तो फरिश्ते उतर आ। पर मौत दियां घड़ियां आ रही ने। पुत्र अब्दुल्ला बाप अमर नू आंदा, अब्बा जान मौत आ रही है, दसो मौत दियां सख्तियां किनियां ने। अल्लाह जुल जलाल दी कसम उठा के आंदा, एवें ते मेरे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने नहीं फरमाया, मेरे सहाबा तुहाडे अंदर अजीम इंसान होवे, अकलमंद इंसान होवे, जेड़ा मौत नू कदे भी नहीं भुलदा, मौत नू याद रखदा वे। पुत्र कोले ते बाप ते मौत आ रही है कि अब्बा जान मौत दी कफियत है। अब्बा अमर दसो मौत दियां सख्तियां किनियां ने। पर बाप आंदा, पुत्र अब्दुल्ला मौत ना काबले बेहानी। पुत्र अब्दुल्ला मैनू इंज पिया लगदा जिवें दो पहाड़ अंदर मैनू
پیسیا جا رہا وے پتر عبداللہ مینوں انج پیا لگدا جویں سوئی دے نکے چوں گزاریا جا رہا ہے پتر عبداللہ مینوں انج پیا لگدا جویں رب دا سامان پھٹدا جا رہا ہے پتر عبداللہ مینوں انج پیا لگدا زمین پھٹدی جا رہی ہے بیڑا کیڑی موت نو بھل گیا جدوں موت آنی ہے 360 جوڑاں دے اندروں روح نو کھچیا جانا ہے اس وقت ماں کم نہیں آئے گی اس وقت بھائی کم نہیں آئیں گے تو اکھاں نال ویکھیا ہوئے گا اگر ملک الموت دیاں کڑیاں قریب ہون آوازاں لگام والا آواز لگا دیندا کائنات دا ڈاکٹر بلاو شاید کہ میں بچ جاواں کائنات دا حکیم بلاو شاید کہ میں بچ جاواں کائنات دا دم کرن والا بلاو شاید کہ میں بچ جاواں قاری صاحب نو بلاو دم کرم تے بچ جاواں کوئی دعا کرن والا بلاو دعا کرے تے بچ جاواں میریاں بہناں نو بلاو شاید کہ موت کولو بچ جاواں میرے باپ نو بلاو شاید کہ موت کولو بچ جاواں میرے یاراں نو بلاو شاید کہ موت کولو بچ جاواں میرے گن مین بلاو شاید کہ موت کولو بچ جاواں آسماناں تو آواز آئیے او میرے بندے یار بھی آگے نہیں بیلی بھی آگے نہیں سنگی بھی آگے نہیں ساتھی بھی آگے نہیں نانمانیاں پہنا بھی آگے یعنی باپ ترلے پہ علم دائی ماں کرلا رہی ہے رب وال چہرہ چک رہی ہے رشتہ دار آگے نہیں آج ڈاکٹران دی دوائی نہیں کم آئے گی آج حکیمان دی حکمت کم نہیں آئے گی آج عالمان دا عاملان دا دم کم نہیں آئے گا آج دعاواں والے ویلے نک گئے نے اللہ فرمان دینے امیدان لگانا جس حلق دے اندر پانی پارے نے اگر مقدر اندر نہیں لکھیا میں رب قطرہ بھی تھلے جام نہیں دوانگا میں نہیں آمدہ اللہ دا قرآن آمدہ وے اللہ فرمان دینے اینما تکونو یدرکم الموت ان اجل اللہ اذا جاء لا یؤخر میرے آویرہ پھل گیا رب ذوالجلال دی قسمیں بڑیاں بڑیاں چدراٹا رکھن والے بیوی خامد تو بغیر ایک منٹ نہیں کر دی خامد بیوی تو بغیر ایک لمحہ نہیں کٹ دا جرے ماں پیانو اولاد ویکھن تو بغیر کھانے ٹھنڈیا گندیا جریاں اولادانو ماں پیان دی جدائی کسے صورت برداشت نہیں آج جو ماں پے بھی ہمیشہ لئی پتر تے آپ اپتا نال مٹی پاندے نے خامد بیوی تے پاندے بیوی خاوت تے پا رہی ہے پھر کہن والا آنداوے اے تو کلے ہو گئے جورے نی اے تو کلے ہو گئے جورے نی کئیاں ماں پہ آنے نوک مورے نی کئیاں ہتے پتر تورے نی اے اجر آمدہ فیرائے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ وچ کوئی پھیرا آئے اے تم نظر بچا کے تر چلیے اگے سفر بڑا لمبے رائے چل یاد رکھ قبر دی نو دنیا دی بربادی نو ٹیر قبر آندے اچھیرے نے
دس تھلے وس دے کیرے نے کچھ تیرے نے کچھ میرے نے اے اجرے آمدہ ویرائے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ وچ کوئی پھیرا آئے اللہ ذوالجلال دی قسم چل یاد رکھ قبر دیاں کندانو یاد رکھ لے اج کوٹھیاں تے یاد نے اج بنگلے تے یاد نے اج مربے تے یاد نے اج پیلیاں دے بن تے یاد نے کدے قبر دے بندانو بھی یاد رکھ لیا کرنا قبر دیاں کندانو بھی یاد رکھ لے چل یاد رکھ قبر دیاں کندانو بھول نہ جاوی کفن دیا بندانو چھڑ جانئی یار فرزندانو پر لا الہ الا اللہ اللہ ذوالجلال دی قسم موت نہیں لورا بھندی موت والیاں کریاں آ رہیاں نے زندگی بھر کدے لتا سدیاں نہیں ہوئیاں موت دیاں سختیاں تے غور کر لے جا پی لتا بچھا لیندہ ہوئے ہاتھ کدے سدھا نہیں ہویا فالج دے نال گر چکے آوے کیڑی دنیا تے مان کرنا آن والی کل کوئی لیا نہیں سکدا گزرے ہوئی کل کوئی واپس نہیں لے کے آ سکدا آن والی کل دا پتہ نہیں تے کنہ کریاں تے مان کرنا کنہ دولتاں تے مان کرنا کنہ اولاداں تے مان کرنا جرے تانال مٹی پا دم دینی کنہ پائیاں تے مان کرنا جرے کپڑے پھاڑ کے اتار دم دینی کنہ مانو مانیاں تے مان کرنا منجی دا پاوا پھڑ کے چھڑ دم دیا نہیں کنہ تے مان کرنا وے اے مٹی پا کے مڑ کے تیری وات بھی نہیں لیں دے تیری قبر ٹہ جام دیئے قبر ڈک گئی پھٹے ٹوٹ گئے اولاداں تے دوبارہ مٹی پانا بھی پسند نہیں کر دیا کنہ دے نال محبت کرنا اب جلتا بھی سدھیاں کر لیا میں اب جات بھی سدھے کر لینے ومنا نظر آسمانہ وال لگیا میں اس وقت ہر آم والا آمدہ یار کھان تارے لگ گیا میں ان بچن دیا امیدان اللہ دی قسمیں اونا کولو پوچھ لے جنہاں دے اج کائنات اندر ماپے نہیں اونا کولو پوچھ لے جنہاں نے مانو مانیاں نو اپتا نال دفن کیتا ہوئے اونا والدین کولو پوچھ لے جنہاں دیا اولاداں کمر توڑ کے چلیاں گئیاں میں رو رو کے کھاندی بنیائی کھو کے بیٹھا وے اس اولاد دی محبت اندر پھر میرا نبی بھی یہ لوکو کائنات دے لوکو موت ترس کھانا گندہ میرا نبی ماں دے پیٹ اندر آیا باپ عبداللہ قبر دے پیٹ اندر چلا گیا وے مرضیاں کائنات دے رب دیا نے موت نہیں لورا ویندی گل مکانا چاہنا میرے پیغمبر نے فرمایا ملک الموت دے نال 500 فرشتہ آمدہ وے اسرائیل دے نال 500 فرشتیاں دی جماعت آمدی ہے اگر میں دیکھا موت دے اگے آ کرن والے موت دا انکار کرن والے وقتی طور تے رب دا پیغمبر موسیٰ نظر آیا چند لمحے اب تو بعد موت نے پنجا پا لیا نبی سلیمان نظر آیا اللہ موت آ جائے گی جن کر چھڑ کے نس جام گے تھوڑی دیر تو بعد آن وقت موت پنجا پایا رب ذوالجلال دی قسم اگر میں طاقت والا ویکھا جرت والا ویکھا او دا تذکرہ کرنا چاہنا جو راہ گزرے اور راہ شیطان چھڑ جاوے میرا عمر تے بھی موت آ گئی ہے طاقتہ کھو بیٹھا وے او دنیا چھٹ دے اے وجود تیرا ایک وقت آنا ہے
انکاری بن جانا میں انہاں قدماں تے دو دو من دیاں پوڑیاں چکنا ایک وقت آنا تیرے بدن نے تیرا پار نہیں چکنا تو لوکاں دے کندیاں تے اٹھایا جائیں گا لوگ تینوں چک کے لے جائیں گے آقا علیہ السلام نے فرمایا قوم جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا موت ہر ایک تے آ کے رہے گی عربی شاعر ہمداوے الموت قدہن کل نفس شاربوہا القبر بابن کل نفس داخلوہا فرمایا گھر آن والا موت دا پیالہ پی کے ہی رہے گا ہر آن والا قبر دا دروازہ لنگ کے ہی جائے گا ہفتہ پیرانو تالے لگے نے تے ماں روم دیئے تے روم دی رہ جان دیئے اسرائیل آیا وے جان والا نیک بندہ انج پیار نل روح کڑ دے روح کڑم تو بعد تسی ویکھے آوے زبان تے بندے لیکن زبان ہلان دے تو انو سمجھ نہیں آندی کی کہہ رہا وے مینوں سمجھ نہیں آندی جان والا کی کہہ رہا وے رب دے قرآن نے دسے کی کہہ رہا وے اللہ فرماندے نے میرا فرشتہ آ کے بہ کے آمدا وے السلام علیکم آنکھو سبحان اللہ اللہ میرے تیرے مقدر چ رب دا سلام لکھ دوے آنکھو سبحان اللہ سلام رب دی طرف ہوئے السلام علیکم یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ سجدے پہ پہ کے آنا سے اللہ راضی ہو جا رکوع کر کر کے آنا سے اللہ راضی ہو جا میدان جنگ چتر کے آنا سے اللہ راضی ہو جا جمعہ پڑھ دے آنا سے ربا راضی ہو جا دنیا دے تانے برداشت کر کے آنا سے اللہ راضی ہو جا راضیتم مرضیہ اج رب تے راضی ہو جا رب تیرے تے راضی ہو گیا اج روح نکلیا اج روح نکلیا میں تے انج کے نامہ انسان عدالت اندر بلایا جاوے او دی تاریخ تو پہلے کوئی خبر دوے اس تاریخ تے جج نے تینوں رہا کر دینا بندے دی خوشی دا عالم کی ہوئے گا واہ نمازیا تیری موت تو قربان جاوا تینوں رب نے پہلے ہی کہتا راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی میں رب تیرے نام جنت لائیے فرمایا فرشتہ رام رام نال روح کٹ دے خوشبو والی رمالی چ پاندا اتو رمالی بند کر دیندا تے دوسرے فرشتے نو پکڑاندا تیجے نو چوتھے نو پنجویں نو چھٹے اسمان وال اے دی روح نو لے جایا جاندا پہلے اسمان دا دروازہ کھڑکاندے نے مند قلباب کون دروازے تے آن والا اللہ دے فرشتے آ پچھن والا بھی فرشتہ دسن والا بھی فرشتہ آج او آیا جدے تے رب راضی ہے اے رب تے راضی ہے او آیا وے جیڑا کائنات دے لوکاں دیا دین اسلام تو ٹینشن برداشت کر کے اسلام دا ساتھ دین والا اج رب ٹینشن تو پاک کر دیتا وے موت آئیے اکھاں کھلیاں ہی رہ گئی میں اکھاں دی طاقت مک گئی ہے او بے حیائی دی اکھاں اٹھان والے آ نظران تے غور کر لے اے او بے وفا کھانی جدو تیریاں بند کرم دیاں طاقتاں مک جانیا اے اکھاں تیریاں تاندے محتاج بن جان گیا انج بند کرن والا اج تیری اکھاں بند کر دوے گا قدم بنن والا تیرے دوویں انگوٹھیاں نو بن دوے گا اے موت دی سختیا تے بابا جی آندے نے
موت آوے جد بندے تائی ہاتھ تے پیر نہ ہلے موت پیر نہیں ہلان دیندی ہاتھ نہیں ہلان دیندی موت آوے جد بندے تائی ہاتھ تے پیر نہ ہلے زبان ہلاوے گل نہ آوے میرے وال تک لے نوجوانا زبان ہلاوے گل نہ آوے ہتھا پیرام تالے لائے ویخ کے حالت روون پیارے پر چارہ کوئی نہ چلے جب موت لے گئی ہے ستا اسمان تے روح لے جایا گیا اللہ فرماندے نے علیین جنت دے بار حویلی ہے اے اندر رکھیا جاوے ادھروں پھٹے تے پایا گیا ہوئے بات سمجھا رہا مکا رہا ماں پھٹے تے پایا جاوے کپڑے پھار دیتے جان اے دیاں انگوٹھیاں لاب دیتیاں جان اے دیاں کڑیاں لاب دیتیاں جان اے دیاں کناں دیاں والیاں لاب دیتیاں جان اور رب ذوالجلال دی قسمیں اگر بادشاہ ہاتھ کھالی نے اگر رعایا تے ہاتھ کھالی ہے اگر خطیب ہے ہاتھ کھالی ہے اگر مقتدی ہے ہاتھ کھالی ہے اگر پیر ہے مرید دا ہاتھ کھالی ہے رب ذوالجلال دی قسم ہے اے یار تے ایسے نہیں نہ تینوں اس کائنات دی حقیقت دسنا چاہنا وا جنہ دی خاطر ڈاکے مارنا میں جنہ دی خاطر اللہ دی قسمیں چوریاں کرنا جنہ دی خاطر دے نمازی رمنا میں رب کائنات دی قسمیں جیرے صابن نالے نا تینوں نوانا میں اے تیو صابن بھی دوبارہ استعمال نہیں کر دے انہا نال محبت کرنا جنی دیر روے پیارے روح نکل گئی محبت دے انداز بدل گئے پہلے ہر کوئی کہندہ وے چودھری صاحب دروازے تے آن ملاقات کر لما چار چار گھنٹے دو دو انتظار کر دینے آج روح نکل گئی ہے 5 منٹ بھی لیٹ جنازہ کوئی نہیں کردہ جلدی کرو آج کوئی نہیں آندہ قاری صاحب خطیب صاحب پیر صاحب ادیب صاحب وزیر صاحب مشیر صاحب جج صاحب ایس ایچ او صاحب آج ہر کوئی انداوے میت نو غسل دو اللہ دی قسم سا نکلیا تیرا نام ہی بدل گیا امنا نے تیری 4 پائی چوک لئیے اللہ سمان تو روح پیج دیم دا روح واپس آیا روح میت دے نان نال جا رہے آوے آقا علیہ السلام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میت نو جلدی دفن کرو کیوں کرو آقا فرماندے نے نیک بندہ علیین چ سو آیا آمدہ جلدی کرو میں سابو کتاب دما میں رب دی جنت دا جا کے مہمان بن جاما انجے دی میت دنال اوپر رو رکھ دیتا جاندہ وے اندر داخل نہیں ہویا 4 تکبیرہ کیاں گئیاں جنازہ پڑھایا گیا قبر جو تاریا گیا پھٹے پالے مٹی پالئیے فرمایا 2 فرشتے آنگے پورے جمعہ دن چوری خدا رات جوڑ کے امناوا اگر 5 منٹ لیٹ ہو جامے تنزنہ کر کے جمعہ سنی اللہ بھی رضا واسے ہاتھ جوڑ کے اپیل کرنا ایسے بات نو دل اندر بیٹھا لے کوئی بے نمازی نہیں روے گا ایسے گل نو دل چ بیٹھا لے کوئی جمعہ تو پچن والا نظر نہیں آئے گا کوئی داڑیاں دا قتل کرن والا نظر نہیں آئے گا رب دے 2 فرشتے آنگے چہرے تو لے کے پیرا پیرا جتنے لمبے وال ہونگے دم دنج ہونگے جی میں کامان دے سنگ نے اکھان چو لال نیزر نکلنگے ناخن بڑے بڑے ہونگے زمین پھاڑ دے آنگے ایم جواد آمدی ہوئے گی جی میں اسمانہ تے بجلی گرج دیئے آکے اٹھا کے آکھنگے 10 من ربو کا تیرا رب کون ہے آپ بچہ چھوٹا جے ہے آپ بچے نو پتہ میرا رب اللہ وے قبر اندر ہوئی کہے گا جرا رب نو یاد کر کے جائے گا کہے گا رب اللہ
میرا رب اللہ وے دس ما دینوں کا کیرے دین تے چل کے آیا دین الاسلام دس من نبیوں کا اللہ اے دے سامنے سورج کرے گا انو انج لگے گا عصر دی نماز دا وقت ہے کہے گا یارو ٹھہر جاؤ میری عصر دی نماز جا رہی ہے اللہ فرماندے نے فرشتے ہو انو کہہ دیو جنیاں پارا ہے اج رب کو لو انعام ملن لگا وے حمد محمد الرسول اللہ میرا نبی رب دا پیغمبر ہے آقا فرماندے نے اللہ فرماندے نے ایدی قبر نو اتے نگاہ تکر کھول دو قبر کھل گئی ہے آقا فرماندے نے آرام نال سلا دو جنت دا بستر بچھا دو اللہ انو جنت دے اندر روح کڈ لوے گا علیین دے اندر سلا دوے گا اے 2-3 منٹ چ بات مکاوا ایک بے نمازی آیا اے جنت چ سو گیا رب قیامت نو اٹھا کے آکھے گا میرے بندے کنی دیر ستا رہے ہیں آکھے گا اللہ میں تے رات دا کچھ حصہ ستا ہوں کنے سو سال ستا ہے حمد اللہ میں تے رات دا کچھ حصہ ستا دعا کر اللہ انجدہ سونا میرے تیرے مقدر چ لکھ دے آمین آکھو اللہ تیرے میرے مقدر چ لکھ دے پائیو اللہ روح پھونک دے گا نمازی دے اندر قیامت نو تے نال محمد دے اپنی جنت دا ساتھ نصیب کر دے گا صلی اللہ علیہ وسلم بے نمازی صرف 2-4 منٹ تو اڈی اجازت ہوئے تے سنا دینا منہ تے لمکے ہی نے بے نمازی بندہ او بے نمازی فکر کر موت دی پھل بیٹھے موت نو نہ جانے رب ذوالجلال دی قسمے مسجد جو بار بھی جانا کہ موت والا پیغام آ جانا رات سون والا ستا بستر تے ہے اکھ قبر دے اندر جا کے کھل دیئے مرضی میرے رب دی ہے مرضی میرے رب دیئے میرے تے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا بد نصیب بندہ بے نمازی بندہ جمعہ چھڑن والا بندہ اللہ تے اللہ دے رسول تے صحابہ دا نا فرمان بندہ ملک الموت آمدہ وے نال فرشتے آمدی جماعت آمدی ہے زبان بند کر کے زور زور نال منہ تے چپیڑا مار دینے زور زور نال چاٹا مار دینے تے آواز لگام دینے گندی گلیس نہ پاک رو نہ پاک بدن اندروں نکل آج نکل آنا اپنے رب دی طرف نکلا آج رب دے عذابان دا منتظر بن جائیں گا امن بطش ربک لشدید آج رب دا پنجا پہ گیا ہوئے رب دی شدت تیرے اوپر آ گئی ہے رب دا غصہ تے غضب آ گیا ہوئے آج تیریاں دولتا کم نہیں آن گیا آج ماں جائے پائی کم نہیں آن گے آج تیرے بھی کو ڈالے کم نہیں آن گے آج تیریاں کوٹھیاں کم نہیں آن گیا تے زور زور نال چپیڑا مار دینے فرمایا انجرو کٹ دے فرشتہ جی میں محمل دا کپڑا بیری والے درخت تے پاو بیری والے درخت تے کنڈے ہم دینے انج کھچ لو کپڑا لیرو لیرو جام داوے 360 جوڑا اندرو رب دا فرشتہ انجرو کٹ دے جہنم والی تھیلی چ بند کر دے اسمانہ وال لے کے چڑھ دے اللہ فرمان دینے اس گندی گلی سرونو اسمان دا دروازہ نہیں کھلے گا پہلے نیک بندہ جنت چلا گیا 7ویں اسمان تو پار اگرون واللہ پہلے اسمان تو گرا دیں دے جتھے آ کے گر دیئے زمین پھٹ جام دیئے اللہ زمین اندر سجیم دے اندر انجرونو بند کر دیں داوے نلایا گیا کفنایا گیا قبر اندر لے جام دی تیاری ہے اٹھا لیتا ہوئے تسی ویکے آوے ماں اپنے امداد اندر روم دیئے پہنا اپنے امداد اندر روم دیا نے اج ویر نو نہیں جام دینا اج محبو نو نہیں جام دینا امنا کملیا نو کون سمجھ
جاوے جان والے کدے رکیا نہیں کر دے آندے نے جس دم چکن لگے منجا کی دی دلوں تیاری کاما رولی پہ گئی یارو ہر کوئی اپنے امداد چروندہ نہیں سمجھ آندی کوئی کی کہہ رہے ہے کاما رولی پہ گئی یارو رو بین جلس ساری آکھن اج چھڈی جاندہ سارے کردہ رخوالی گل وچ کفنی چاپائی ویکھو ہتھوں دے بالکل خالی قبر چ رکھے آتے فرشتہ ہوئی نے من ربو کا اندہ غاغا لا ادری میں تے جاندہ نہیں رب کونے دس من نبیوں کا آہاں لا ادری لا ادری میری ہلاکت میں تے سمجھیا نا میرا نبی کونے آہاں دس من دینوں کا آہاں لا ادری نینو تے پتہ نہیں دین کے راوے فرمایا قبر سچ مار دیئے ایدیاں پسلیاں دے اندر پسلیاں پا کے رکھ دیں دیئے قبر سٹ مار دیئے اللہ دے پیغمبر نے فرمایا انج دروی تے دروی انج پسلیاں چ پسلیاں پا دوے گی سپ تے ٹھوئیں چھڑ دیتے جان گے ایدی لاش نو ڈنگ مارن گے فرمایا سپ دنیا تے آکے ایک پھوک مار جے قیامت کرر علی تباہ و برباد ہو جاوے گی باز کہن والے آمدے نے 40 سال تکر سپ دا زہر نہیں جائے گا آج دنیا تے سپ ڈنگ مارے تیری اکھاں دا نور بے نور ہو جاندہ تیرا دل بند ہو جاندہ منہ جو چگا جاندیے ہائے قبروں دا نامی کروٹ بھی چینج نہیں ہوندی سپ تے ٹھوئیں لاش نو ڈنگ مار دینے رب دا فرشتہ سر چ تھوڑا مار دے تھوڑا انج مار دے سر کھل جاندہ تھوڑا اٹھاندہ سر جوڑ جاندہ وے ایک وار نہیں قیامت کر مارانے قبران چ اٹھا کے جہنم چلے جایا جائے گا 4 ارب 90 کروڑ 70 لاکھ زنجیران چ جہنم جگڑے آوے اللہ فرمان کے خضو فغلو ثم الجحیم صلو منہ چو سنگل پاو شرمگاہ چو پاو تے جہنم چ لٹکا دو کہ گلا پانی پانی گل مک گیا کہ گلا پانی پانی اللہ فرمان دینے اللہ حمیم اغساکا تو تے کھانال بڑے بڑے منظر ویکے بندہ جل جاوے بندہ سر جاوے ہم دینے یارو اے دے دل نو سیک لگ گیا نہیں بچے گا پر جہنم چ موت تے بھی موت آ جائے گی دوبارہ موت بھی نہیں آئے گی جسم چو خون تیرے شام نکلے گا کہ گا اللہ پانی پانی اللہ فرمان دے نہیں اللہ حمیم اغساکا میری بہنا ڈر جا رب کو لو ویریا ڈر جا رب کو لو فرمایا خون تیرے شاہ انہوں ملا کے پلایا جائے گا پیوے گا خون تیرے شاہ ایدہ دل جگر انتریاں پگل پگل کے پخانے رستے باہر آ جام گیا اللہم آجرن من النار آمین آخ دیو اللہم آجرن من النار اللہ مینو تو انو آگ تو محفوظ فرما لے اے دنیا تے مان نہ کر اے دنیا چند دینہ دا نامی دنیا دھوکے دا نامی دنیا اللہ دی قسمے بے وفائی دا نامی کہن والا بڑی محبت گل کر گیا اللہ دی قسمے کے ایک لفظ سونے دے پانی دے نال لکھن دے قابل ہے بات مک گئی ہے پر بابا جی نے بڑی انداز محبت دے نال نقشہ کھچے آوے انہیں زندگی دی ساری لڑی انہا چند لمحہ چپر ہوئی ہے بابا جی آمدے نے سن کے طرف جانی 4 دہارے کوڑی دنیا
ਧੋਖਾ ਨਕਾਮੀ ਤੂੰ ਕਿੱਥੋਂ ਤੂੰ ਆਇਆ ਲੰਬੀ ਸੋਚ ਦੁਰਾਮੀ ਤੂੰ ਆ ਕੇ ਇੱਥੇ ਐਵੇਂ ਭੁੱਲ ਨਾ ਜਾਵੀਂ ਤੂੰ ਐ ਜ਼ਿੰਦਗੀ ਹਮੇਸ਼ਾ ਰਹਿਣੀ ਨਾਈ ਉਹ ਵਕਤ ਕਰੀਬ ਆਇਆ ਉਹ ਵਕਤ ਕਰੀਬ ਆਇਆ ਕਿੱਥੇ ਵਕਤ ਕਰੀਬ ਆਇਆ झूठ ना जान तू वक्त करीब आया झूठ ना जान तू किथे न साथी तेरे मार त्यान तू मरिया नू जाके वेख कब्रस्तान तू अज पेने निमाने थाओ थाई जान विरामे लेती मौत आवे बंदा बड़ा नसदा जान विरामे लेंदी पेश नहीं जामदी जान विरामे लेंदी पेश नहीं जामदी बदल गई अख विचो चिट्ठी दस्याम दी जिंदगी दी उम्मीद कोई नाई अखां ने तारे लाइया होइया हैरान ने चेहरे ते जरदी वर्दी हाल बरान ने मौत आन सन कमारी टूटे तरान ने पहुंचिया ने खबरां दूर ताई आमन ते जामन लोकी कर दे कहानियां डुबदे सूरज थल्ले थमनिया नी आनिया आवेगी रात कबर विच रुकदी नाई अल्लाह जुल जलाल दी कसम आमदा की है ओ उड़ गया तोता जेरा बोलियां सी पामदा रह गया पिंजरा खाली उन डर पे आमदा प्यारे तो प्यारा कोई हाथ नहीं लामदा सो टुट गए ने साका ताई दूर ताई अल्लाह दी कसम थोड़ी जई सामने पिछो थल्ले चालम काया जे वेखो ते सोचो लोको देश अपराया जे खोल के बंदा नालो बंदा बाहर नु आया जे किसे भी साथ कीता नहीं रूआ नाल रू मिल गई नाल जाके खाक नाल खाक मिल गई कबर विच जाके किसे भी साथ कीता नहीं अल्लाह को दुआ